علماء نے بعد وچ آواز اٹھائی انہاں دے اُتے پرچے تے پرچے ہونے آن قتل والے زمیناں غصب کرن والے بینکاں دے ڈاکو گڈیاں دے چوری کرن والے گرو سارے چھٹے ودن انہاں نوں چور نظر آئے تے مسیتاں دے مصلیاں تے کھلون والے نظر آئے جنہاں نوں تنخواہ وی انتظامیہ والے ٹائم تے نہیں دیندے مسیتاں دے پکھے تے بدل جاندن صفاں تے بدل دیاں بغیر کسے وجہ تو نہیں بدل دی تے مولوی دی تنخواہ نہیں بدل دی اونوں وداون تے کوئی آ رہیا سی مولوی دا خرچہ نہیں چا سکدے پلیوں دینا تیرے پیو دی مسیت اچھا تینوں پوچھن والا کوئی نہیں میں سارے کچھ کیتی جاندا بچڑا انتظامیہ بنن دا تینوں شوق ہے میں ویکھاں گا قیامت والے دن جدوں تو جواب دے سکے اٹھویں دن آ جانا جمعہ پڑھن واسطے میں خزانچیاں پیسے لے کے بجن کیوں انتظامیہ دا مانا نوکر چل مسیت دی صفائی کر تانوں آئی تے کسے نہیں دسیا تے میں کی کراں ہاں غیرت مند بندہ میری تقریر سن سکدا دو نمبر بندے دی گل ہی کوئی نہیں انتظامیہ دا مانا نوکر امام دی جتی جا کے اندر آ چل امام دا مصلا بھی چھا او لیٹرن صفائی کر مولوی تے روب خطرہ بھائی یار او لیٹرن نے صاف نہیں ہے اور نسل مکی مصلا رسول دا وارث ہے اے نال تویت نہ گل کر پیو دا نوکر نہیں ہے نوکر ہی زہرا دے بابا دا او کو سمجھ آئی ہے کوئی نہیں آئی خدا واسطے جاگو علماء دا استحصال کیتا جاندا ہے حق ماریا جاندا ہے روب تو پایا جاندا عید تے آندے نے میں جی صدر ہوں میں کہ صدکے جاواں صدر دے منہ توں تو ممنون حسین تو بھی بیڑا نکلیا تے موڑ بھی تریے مہینے نظر آویں دے سال تاں نے میں لاہور ہونا تے میں کہ صدر ہی تو کیڑی گل دا ہے تو جدو ساڈے معاملات ہی نہیں سننے مسجدوں کے یہ نظام ہے خدا کے لیے بدل اپنے آپ کو اپنے علماء کی تنخواہیں 30,000 کے قریب کرو 24 گھنٹے ڈیوٹی لیندے تے پوچھن والا کوئی نہیں ہے اے جدو رسول اللہ دا نظام آیا موڑ میں ویکھاں گا ایک شرابی کبابی افسر سارا دن اپنے دفتر اے سی چلا کے بوے بدماش رشوتاں بھی لوے تے تنخواہ بھی 3-3 لاکھ لوے اور جس بندے نے تہاڈا نہ جنازہ لیٹ ہون دتا ہے نہ ختم لیٹ ہون دتا ہے نہ عید لیٹ ہون دتی ہے نہ تہاڈے بچے دے کان دی اذان لیٹ ہون دتی ہے نہ تہاڈا کلمہ لیٹ ہون دتا ہے نہ بچہ لیٹ ہون دتا ہے اوئے اودی تنخواہ 8,000 او ڈب جا ادی قسم کتھے بیٹھے ہو یار توجہ ہے میں تو دسیا کمزور بندہ میری تقریر نہیں سن سکتا وہ دے واسطے گل ہی کوئی نہیں اس واسطے خدا واسطے سمجھن دی کوشش کرو